اور میرے نبی پاک نو انہاں دعاں نال بڑا پیار ہے اے او نواسہ رسول نے اور جنہاں نال پیار میرا ابو بکر کردا ہے اے او نواسہ رسول نے جنہاں نال پیار میرا عمر کردا ہے اے او نواسہ رسول نے اور جنہاں نال پیار میرا عثمان کردا ہے اور میرا جناب والا تمام صحابہ کرام کردے نے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اور تمام صحابہ کردے نے آؤ میں تانوں دساں صحابہ دے پیار دیے کیفیت سے اللہ اللہ حضرت جناب ابو ہریرہ دی تانوں گل سنادا جاواں حضرت جناب ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نبی پاک تے رحلت کر گئے ایک دن جناب حضرت حسین نہ ملاقاتاں ہو گئیاں حضرت جناب ابو ہریرہ دی ملاقات ہو گئی نا اور جان دیو لاہور والےو اردا گرد آن والےو اور کتاب و سنت دے پروانےو حضرت ابو ہریرہ انہاں نے دیکھیا صحابہ فرمایا کردے سن حسن و حسین تانوں ویکھ کے سانو آقا دی یاد آ جاندی ہے تانوں ویکھ کے سانو نبی پاک دی یاد آ جاندی ہے حضرت ابو ہریرہ فرماندے نے یار حسین اج میرا دل کردا پیا جس تھان تے جس تیرے جسم دے حصے تے اپنے ہونٹ رکھ کے نبی پاک بوسا لیا کردے سن میرا دل کردا ہے میں اونا جگہ تے اپنا ہونٹ رکھ کے تے تیرا بوسا لے لواں میرا دل کردا پیا میں بوسا لے لواں اللہ اللہ حضرت جناب حسین نے اپنا کپڑا اٹھایا فرمایا ابو ہریرہ آؤ لے لو حضرت ابو ہریرہ اینا پیار کردے نے حضرت حسین دا بوسا لے رہے نے اس واسطے کیونکہ نبی پاک بوسا لیا کردے اللہ اللہ کون حضرت حسن و حسین رضی اللہ تعالی عنہ آئیے نا میں دونوں شہادت والے کے جانا جانا اور 60 ہجری لاہوریوں 60 ہجری یکم رجب حضرت امیر معاویہ دنیا تو جا رہے حضرت امیر معاویہ دنیا تو جان لگے نا اپنے بیٹے نو بلا لیا اپنے بیٹے نو بلایا بیٹے دا نام یزید ہے میں اختلافی معاملات وال جانا ہی نہیں جانا اپنے بیٹے یزید نو بلایا تے بلا کے کہن لگے حضرت امیر معاویہ فرماندے نے میرے بعد خلافت چونکہ تو سنبھالن والا ہے میرے بعد خلافتاں تو سنبھالنیاں نے اس واسطے میں تینوں کچھ نصیحتاں اور کچھ وصیتاں کرنیاں جانا حضرت امیر معاویہ فرماندے نے یزید جدوں میں ٹر جاوانا جدوں تو خلافت سنبھال لیں گا نا تیرے راہ وچ کوئی نہیں آئے گا پر اتے چند جوان ایسے نے جنہاں تو تیری خلافت نو خطرہ ہوئے گا اس جناب والا نصیحتاں وصیتاں کیتیاں حضرت امیر معاویہ دنیا تو ٹر گئے فوت ہو گئے کر ذرا توجہ طلب توجہ کرنا بڑی محبت دلا حضرت امیر معاویہ اس دنیا تو ٹر گئے حضرت امیر معاویہ دنیا تو چلے گئے ادھر جناب یزید نے اپنی خلافت کا اعلان کر دیتا ہے ادھر حضرت حسین مدینہ پاک دے اندر رہ رہے نے مدینے دا گورنر جی دا نام ہے امیر ولید دا نام ہے اے مدینے دا گورنر ہے انہیں جناب والا لوگاں کو بیعت لینی شروع کر دیتی ہے یزید دے نام دی ادھر جناب والا جدوں اعلان ہو گئے نا لوگ آ رہے نے لوگ بیعت کر رہے نے یزید دی بیعت ہو رہی ہے حضرت حسین حضرت مولا علی دے بیٹے نواسہ رسول بھی موجود نے ذرا کسے قسم دا جناب اختلاف تے رولا نہیں پایا
ذرا بھی شور نہیں پایا. ادھر اے امیر ولید جڑا گورنر ہے نا اے حضرت حسین کو چلا جاندا ہے. اے شام دا ٹائم ہے تے جا کے آندا ہے اے نواز رسول جی میں بڑی محبت نہ تواڈے کول آیا, تسی ذرا انج کرو نا بیعت کر لو, یزید دی بیعت کر لو. تے حضرت حسین فرماتے نے او ولید گل سن, مینوں بیعت کرن چ کوئی رولا کوئی نہیں ہو, پر ایک گل سن لینا رات دا ٹائم میں صبح سارے لوگاں دے سامنے ایدی یزید دی بیعت کر لاں گا. ادھر جناب والا انہاں نے گل کیتی, او کہن لگا ٹھیک ہے میں صبح آ جاواں گا, میں صبح آ جاواں گا. ادھر جناب چلا گیا, ادھر رولے پہ گئے کہ مکے دے اندر عبداللہ بن زبیر انہاں نے خلافت دا اعلان کر دیتا ہے, انہاں نے اپنی خلافت دا اعلان کر چھڑیا ہے. جدوں اینے رولے پہ گئے ادھر جڑا امیر ولید او اس رولے دی طرف دا دھیان ہو گیا. ادھر جناب حسین حضرت حسین سارا دن انتظار کرتے رہنے کہ کدوں آوے تے میں بیعت کراں, لوکاں دے سامنے بیعت دا اعلان کر دیا. ادھر نہ آ سکیا. اگلا دن ہویا حضرت حسین نے اتوں ہجرت کیتی تے آپ مکے آ گئے تاکہ اس رولے نو نپٹا سکن, او دے چے اپنی رائے پیش کر سکن. جدوں مکے چے آئے نا مکہ المکرمہ دعا کرنا اللہ حاضریاں نصیب کر دے. جدوں مکے آئے نا تے مکہ المکرمہ مکہ شہر ادھر جناب جڑا گورنر اے حضرت حسین دے گھر وچ گیا. اس تو اگلے دن پتہ لگا گھر تے خالی ہو گیا. اے واپس ہویا, لوکاں کولوں پوچھیا, لوکاں نے کہا دسن والیاں دسیا اوتے تیرا انتظار کردیاں ٹر گئے, چلے گئے نے مکے ہجرت کر گئے نے. انہیں اپنے قاصد نو پیچھے بھیجیا. اے قاصد جا کے مکے اندر ملاقاتاں کردا ہے. حضرت حسین نے دسیا کہ بھائی میں تے انتظار کر کے آیا, تو آیا ہی کوئی نہیں. ادھر اے رولا پہ گیا ہے, میں تاں کر کے آ گیا, مکے چ تاں کر کے آ گیا وا. ادھر جناب اے قاصد پیغام لے کے تے واپس آ گیا. جدوں واپس آیا نا ادھر جناب والا وقت گزرتا گیا, ٹائم لنگدا گیا. ادھر اے رولے اے اختلاف چل پے. جدوں اختلاف چل پے نا ادھروں کوفیوں خط آنے شروع ہو گئے. خط آ رہے نے حضرت حسین نو, حسین جی اسی تواڈے منتظراں, ساڈے کول آ جاؤ, اسی تواڈی بیعت کران گے, اسی تواڈے ہاتھ تے بیعت کران گے, اسی تواڈے بڑے عقیدت منداں, ساڈے کول آ جاؤ نا. حضرت حسین نو 12,000 دے قریب خط آیا ہے. بوریاں چے کوفی لے کے آئے, چند کوفی آئے, آگے وہ خط ڈھیر کر چھڑے. حضرت حسین نے ارادہ کر لیا ہے کہ ہن میں کوفے والا سفر کراں گا. اے جناب ارادہ بنا لیا ہے. جدوں تیاریاں ہو گئیاں ادھر سفر شروع ہو گیا تے چلے نا ٹرن لگے نا. حضرت عبداللہ بن عباس اس طرح تے ہور بھی چند ساتھی اگے آ گئے. انہاں کہا حسین جی نہ انج کرو, نہ چھڈ کے جاؤ, تانوں تے کوفے چ خطرہ, کوفے والیاں چ وفا کوئی نہیں جے. اے بڑے بے وفا لوگ نے, اے بڑے بے وفا لوگ نے, اوتے نہ جاؤ تہاڈی جان نو خطرہ ہے. کہن لگے حضرت حسین فرماندے نے فرمایا نا ہن میں ارادہ کر لیا ہے, ہن تے میں جانا ہی جانا ہے, ہن میں جانا ہی جانا ہے. حضرت ابن عباس حضرت حسین دی سواری دے اگے لیٹ گئے. اتوں تک راوی بیان کردا ہے حضرت حسین نے قسم چک لئی
فرماندے نے مینوں اللہ دی قسم ہے میں تے جاواں ہی جاواں میں تے کوفے جانا ہی جانا ہے۔ اے پیچھے ہو گئے۔ حضرت حسین فرماندے نے چلو جے تسی اصرار کردے ہو علماء دی ترتیب میں مسند گل کرنا پیا حوالے نہ گل کرنا پیا اس واقعے دی ترتیب تہاڈے سامنے رکھنا پیا۔ حضرت حسین فرماندے نے چلو میں تے ٹھہر جانا پر میں پہلا مسلم بن عقیل نو اینو بھیجنا تاکہ حالات دا جائزہ لے کے تے آ سکے۔ حالات دا جائزہ لین واسطے مسلم بن عقیل نو بھیجیا ہے۔ ایتھے علماء بیان کرتے ہیں جی دو بچے نال سر ایسی کوئی گل نہیں جے۔ ادھر مسلم بن عقیل چلے سفر شروع کیتا تے توجہ کریا جے لاہوریو جدوں کوفے پہنچے مسلم بن عقیل کوفے چ پہنچ گئے نا تے 18,000 دے قریب کوفیاں جاندے ہی بیعت کیتی حضرت حسین دے نام تے۔ 18,000 دا طویل لوگ 18,000 کوفیاں نے بیعت کر لئیے۔ اللہ اللہ بڑا استقبال کیتا گیا ہے، بڑی دنیا جمع ہو گئی ہے۔ ادھر جناب حضرت مسلم بن عقیل نے حالات دا جائزہ لیا تے خط لکھیا حضرت حسین نو خط لکھ دیتا۔ فرماندے نے جناب حسین جی ایتھے تے تواڈے بڑے عقیدت مند نے ایتھے تے تواڈے بڑے جناب چاہتا کرن والے نے تسی آ جاؤ اپنے خانوادے نو لے کے تے آ جاؤ۔ ہائے ہائے لوگو اور جدوں تقدیراں لے کے تے آ رہی ہون جدوں رب رحمان دے حکم چل پین جدوں میرے رحمان دے آدر آ جان ادھر حضرت حسین نو خط پہنچیا کہ حالات بڑے سازگار نے۔ حضرت حسین نے اپنا خاندان نہ لیا تے لے کے میرا حسین نکل پیا۔ حضرت حسین نے سفر شروع کیتا ہے۔ ادھر جناب جدوں ویکھیا ابن زیاد کوفے دا گورنر ابن زیاد نے ویکھیا کہ لوگ تے بڑی جناب اے مقبولیت ود دی جا رہی ہے۔ مسلم بن عقیل دی مقبولیت ود دی جا رہی ہے۔ انہیں کی کیتا انہیں جناب اعلان کر چھڑیا آندہ کوفے والیو جن نے ان مسلم بن عقیل دی بیعت کی تھی میں اودی گردن اتار دیاں گا، جن نے ایک کام کیتا میں اودی گردن لا دیاں گا۔ اور لوگو چیک تے کرنا کوفیاں دی وفات بے وفائی تے منافقت ویکھ ذرا۔ اور کئی ایسے منافق بھی ہوندے نے جڑے منہ تے کچھ ہور ہوندے نے جڑے کانڈ پیچھے کچھ ہور ہوندے نے۔ یار اور وفات تے اونوں آندے نے نا یاری تے اونوں آندے نے نا عقیدت تے اونوں کے آ جاندا ہے۔ اوکھا ٹائم ہوئے یا سوکھا ٹائم ہوئے قدم نال قدم ملا کے چلے وفاواں تے اینوں کے آ جاندا ہے۔ اور وفا تے ایڈا نام ہے پر کوفیاں دے اندر وفا نام دی شے ہیگی بولو انج لگدا کلے ہی لگا اچھی آکھو ہیگی۔ اور کوفیاں دے اندر وفا ہے انہاں دے اندر وفا کوئی نہیں، انہاں دے اندر وفا نام دی شے کوئی نہیں۔ ادھر جناب اے ابن زیاد نے جدوں اعلان کیتا آندا میں تونا لا دیاں گا۔ ادھر اے 18,000 کوفی اکھاں بدل گئے، اکھاں پھیر گئے۔
اے منافقت تے اتر آئے سارے غائب ہو گئے ادھر جناب روایتاں تے ضعیف تاریخی روایتاں بڑیاں مشہور نے پر میں گل حوالے نال کرنا پیا مسند گل تواڈے سامنے رکھنا پیا ادھر جناب 18,000 کوفی اے سارے ہی بدل گئے تے مسلم بن عقیل کلا مسلم بن عقیل کلا تے پردیس علاقہ اے بھی میرے پیغمبر دی آل وچوں اے کوفے دے علاقیاں دے اندر ہن مارا مارا پھر دے پیا مسلم بن عقیل لوک دے پھر دے نے پے کہ کتے پناہ لب جائے کتے چھپن نو راہ لب جائے ادھروں اس ابن زیاد نے اعلان کر چھڑے آندہ مسلم بن عقیل جتے نظر آئے انہوں میرے کو لے آؤ ادھر حضرت مسلم بن عقیل اور دن دا ٹائم تے ایک گھر دے اندر پناہ لئیے ہے اے بھی کوفی ہے اے دے گھر دے اندر پناہ لئینا اے دے گھر دے اندر ٹھہر گئے او کوفی جڑا گھر کہنے لگا جناب اسی تے آل نبی دے بڑے عقیدت مندہ اسی تے بڑا پیار کرن والے ہیں اسی تے بڑی حب کرن والے ہیں آؤ میرا سب کچھ تواڈے لئے حاضر ہے انہیں جناب پناہ دیتی ہیں ایک کہن لگا مسلم جی تسی انج کرو تے ٹھہرو تے میں ذرا جا کے تواڈے واسطے کو کھان پین دا سامان لے آوا میں تواڈے واسطے کھان پین لے آ یار اوے اے لوگ ہوندے جڑے کنڈ وچ چھرا کھوب دے جے اور گلاں زبانی کو جو اور تے کم کو جو اور ادھر مسلم بن عقیل اس گھر دے اندر نے اے بے ایمان گیا تے جا کے ابن زیاد دے سپاہیاں نو کہن لگا اور جنوں لب دے پھر دیو اور مسلم بن عقیل تے میرے گھر دے اندر ٹھہرے ہے آؤ دے انہوں گرفتار کر لاؤ ادھر سپاہی آ گئے سپاہیاں نے آ کے مسلم بن عقیل نو گرفتار کر لیا اور لوگوں کیسا منظر ہوئے گا جدوں آئے نے تے 18,000 سال اوہ مک دے گئے اکھاں پھیر دے گئے آج ایک گھر دی اندر ٹھہرے نے اس گھر والے نے بھی منافقت دی حد کر چھڑی اس گھر والے نے بھی منافقت دی امتحا کر چھڑی حضرت مسلم بن عقیل نو شہید کر دیتا گیا ہے شہید کر دیتا گیا ہے ادھر جناب حضرت حسین سفر کر دیاں او قادسیہ دا مقام جکھے جنگ قادسیہ ہوئی ہے او دے تو درہ تھوڑا دیا پچھے نے تے راہ وچ خبراں ملیاں حسین تیرا ویر تے تیرا عقیدت مند مسلم بن عقیل نو شہید کر دیتا گیا ہے میرے حسین تے حضرت حسین تے اے پہاڑ دی طرح غم اتریا دل نو بڑا غم پہنچیا دل نو بڑا صدمہ پہنچیا اے میرے نبی دا نواسا ایتھے ہی اس قافلے نو روک لیا یار جدو یار بعض دفعہ بندے دا ارادہ تے نہیں ہوندا کہ پھلاں کم کرے بعض دفعہ مجبوریاں دی وجہ تو بڑے بڑے کام کرنے پہ جاندے نے حضرت حسین دا ارادہ سی میں ایتھوں ہی واپس ہو جاواں پر مسلم بن عقیل دے ویر نال سل او کہنے لگے حسین اسی ان ادوں تک واپس نہیں جاواں گے جدوں تک اسی بدلہ نہ لئیے اپنے ویر دے قاتلاں دا دون نہ لا لئیے ادوں تک اساں واپس نہیں ہو جانا ہائے ہائے حضرت حسین مجبوری دی بنا تے اگے سفر شروع کیتا ہے قادسیہ دا مقام کراس کیتا اگے کچھ لوگ کوفے والوں ایک قافلہ آ رہے ہیں اس قافلے چے بدو تے پینڈو تے عرابی لوگ سن انہاں نال ملاقاتاں حضرت حسین دیاں ہویاں انہاں نال ملاقاتاں ہویاں حضرت جناب حسین نو اے عرابی کہن لگے
جناب حسین جی کوفے نہ جایا جے، کوفیاں نہ جایا جے، کوفے دے حالات نہیں جے ٹھیک، کوفے دے حالات بڑے تباہ ہوئے پے جے، تواڈے نال تے تواڈیاں دھیاں وی تے تواڈے پتر وی، تواڈے نال تے تواڈا خاندان بچے بوڑھے تے عورتاں نے، تسی نہ جایا جے۔ حضرت حسین نو انہاں وی ڈکیا، اے کہن لگے حسین کوفے دے حالات خراب ہو گئے تے نالے کوفیاں تو وفا دی امید نہ رکھیا جے۔ حضرت حسین نو انہاں نے وی جدوں کہیا نا، حضرت حسین ادھر جانا کوفے وال سی، حضرت حسین نے اپنا راہ بدلیا ہے، راہ بدل کے کوفے جان دی بجائے حضرت حسین دمشق وال سفر شروع کر دیتا ہے۔ اے دمشق وال جاندیاں رستے چ کربلا دا میدان آندا ہے، رستے چ کربلا دا میدان آندا ہے۔ ادھر جناب جڑے ویلے رستہ بدل لیا حضرت حسین چلدیاں چلدیاں کربلا دی سرزمین تے پہنچ گئے، کربلا دی سرزمین تے پہنچ گئے۔ ہائے ہائے حضرت حسین نو ایک لشکر آیا، اے 1500 دا لشکر ہے، انہیں آگے تے روک لیا، اے لشکر بھیجیا ابن زیاد نے کہ حسین دا سارا قافلہ میرے کو لے کے آندا جائے۔ ادھر ابن زیاد دیاں فوجاں اے لے کے تے آ گئے، اس قافلے دا امیر جدا عمر بن سعد نام ہے، اے دا امیر ہے، اے حضرت حسین دے کول آ گیا۔ اے جناب ملازم تے ابن زیاد ہے، پر دلی طور تے اہل بیت نہ بڑی وفا کرن والا ہے، اے دلی طور تے اہل بیت نہ بڑی محبت کرن والا ہے۔ ادھر جناب والا انہیں آ کے تے قافلہ ڈکیا تے ملاقاتاں کیتیاں، گل سمجھیا جو لاہوریو، انہیں کیا جناب حسین جی میں تانوں مشورہ دین آیا، مینوں حکم تے اے ہویا تانوں گرفتار کر لیا جائے، پر میں کیویں گرفتار کراں حسین جی تانوں، میری غیرت گوارا نہیں کردی، کیونکہ تسی نبی پاک دے نواسے ہو، تانوں تواڈے نال نبی پاک نوں بڑا پیار سی، نبی دی آل ہووے، نبی دا نواسا ہووے، نبی دا خانوادہ ہووے تے میں گرفتار کراں، میرے اندر انی ہمت تے جرت کوئی نہیں، میں اپنا عہدہ تے ضائع کر لانگا، پر تواڈے نال میں زیادتیاں نہیں کر سکدا، میں تواڈے نال ظلم نہیں کر سکدا۔ حضرت حسین نو کہن لگا حسین جی ایک گل یاد رکھیا جے، میرے بعد تواڈا خیر خواہ بن کے کسے نہیں جے آنا، میں تواڈا خیر خواہ بن کے آیا، انج کرو واپس چلے جاؤ، واپس ٹر جاؤ، ایتھے حالات تواڈے دشمن بڑے اٹھ پے جے، اے کربلا دی اندر تواڈے، اے کوفے دی اندر تواڈے دشمن بڑے اٹھ پے جے، واپس ٹر جاؤ۔ حضرت حسین نو اینی گل کہہ کے تے واپس چلا گیا، جدوں واپس گیا نا ادھر ابن زیاد نو پتہ لگا، ابن زیاد نے آکھیا او میں تے تینوں گرفتار کرن بھیجیا سی تے تو خالی ہاتھ لوٹ آیا، انہیں عہدے تو فارغ کر دیتا ہے، ہن دو بندیاں نو انہیں دو بندیاں نو مقرر کیتا عہدے تے، ایک دا نام شمر ہے، ایک دا نام شمر ہے، انہیں اس شمر نامی بندے نو اس قافلے دا امیر مقرر کر کے تے 2000 دا لشکر جیڑا او جناب حضرت حسین نو انہاں پکڑن واسطے بھیجیا، ابن زیاد نے بھیجیا۔ اے دو بندے دا نام حر بن یزید، اے یزید دا پتر نہیں سی بلکہ دا نام مشہور سی، حر بن یزید تے شمر، اے دووے جناب والا حضرت حسین نو پکڑن والے قافلے دے امیر سن۔ اے حر بن یزید اے اوہی بے ایمان ہے جن نے حضرت حسین نو شہید کیتا ہے، اتے مشہور ہے کہ شمر نے شہید کیتا ہے، سب تاریخی روایتاں نے گل سنیا جے، اے دووے آئے
ہے نا شمر تے ذرا پیچھے پیچھے ہی رہ رہا ہے اور بن یزید اگے اگے میں نہ آکے تے محاصرہ کر لیا ہے گراؤ کر لیا ہے ایک کربلا دی زمین تے گراؤ کر لیا گیا ہے حضرت حسین فرماندے نے او کوفے والے ہو او ابن زیاد دے سپاہیو گل سنو اور میریاں 3 شرطاں اینا چو ایک من لو اینا چو ایک من لو شرط کی ہے ایک شرط ہے ہائے ہائے جدو جانے جدو بندہ سوچ کے کو جو ہور نکلیا ہوئے راوج کو جو ہور بن جائے اگے آکے کو جو ہور بن جائے اور جتے عورتاں نالوں تے دل بڑا بندے دا ٹوٹ جاندہ ہے انسان ہویا نا ایتے آکے اینا 3 شرطاں کھیاں اینا کہیاں تے میں نو یزید نہ ملاقات کرن دیو تے یا میں نو واپس جان دیو تے یا میں نو کسے سرحد تو پار جتے کو جہادی لشکر ہوئے او دے جے شامل ہو کے تے میں نو جہاد کر لین دیو ایک کہن لگے نا حسین نہیں حسین ہن ایویں نہیں ہو سکدا اے تو نہ جان دیاں اجازتاں نہ تینوں پیچھا جان دیاں نہ ملاقات دیاں اجازتاں نے حضرت حسین درمیان وچ 272 لوکاں دا قافلہ جدے وچ جناب والا عورتاں بچے تے بوڑھے شامل نے انہاں دا گھراؤ 2000 لشکر نے کیتا ہویا ہے تے میرا حسین اس قافلے دا امیر تے نبی دا نواسا تے کوئی ہتھیار کوئی نہیں انہیں کو ہتھیار والا کو لڑائی دے ارادے نال تے نہیں نہ آیا میرا حسین ہائے ہائے کو لڑائی دا ارادہ لے کے تے نہیں آیا ایتے جناب والا لڑائیاں شروع ہو گئیاں لڑائی شروع ہوئی نا ادھر جناب جانے اے نبی دے آل نبی دے خانوادے چوں جڑا سب تو پہلا شہید نا جانے لاہوریا اس شہید دا نام سب تو پہلے شہید دا نام ابو بکر ابو بکر علامہ احسان الہی ظہیر رحمت اللہ علیہ انہیں تے بڑی پیاری گل کی دیئے میں تینوں دسن لگا ماں سب تو پہلا اور کربلا دا شہید اور سب تو پہلا جڑا شہید ہے او دا نام ابو بکر اور دوسرا شہید جان ہے او دا نام کی ہے او دا نام حضرت عمر دے نام تے عمر رکھیا گیا او دا نام عمر جڑا کربلا دا دوسرا شہید اور جڑا تیسرا شہید حاجی صاحب تیسرے شہید دا نام عثمان ہے ہائے ہائے 3 شہید پہلے کربلا دے پہلے 3 شہیداں دے نام میں تیرے سامنے رکھنا پیا انہاں 3 دے بعد یہ 3 بیٹے سن حضرت مولا علی دے بیٹے سن اے حضرت علامہ احسان الہی ظہیر رحمت اللہ علیہ انہاں لے آندہ وگیا ادھر جناب والا اگلے 3 شہید میں تینوں دساں اے جڑے 3 سن اے تے حضرت علی دے بیٹے سن ادھر جناب اگلے جڑے 3 سن او بیٹے سن حضرت حسن رضی اللہ تعالی عنہ دے انہاں 3 جو پہلے دا نام حضرت ابو بکر دے نام دے ابو بکر اور دوجے دا نام عمر اور تیجے دا نام عثمان اللہ اللہ میں پوچھنا چاہنا انہاں لوکانو جڑے دشمنیاں پاندے نے ابو بکر و عمر عثمان تے علی دے درمیان جڑے اختلاف تے دشمنیاں پاندے نے میں انہاں نو پوچھنا اے جی لوگ آندے نے خلافت کھو لئی گئی ہے ابو بکر نے علی کولوں خلافت کھوئی ہے ابو بکر عثمان تے عمر نے خلافت علی کولوں کھو لئی ہے میں پوچھنا جانا اور جدوں خلافت کھوئی ہوئے تے پھر دشمنیاں پیندیاں نے تے ولا کوئی دشمناں دے نام تے اپنے پتراں دے نام رکھ دے وہ بولو اپنے پتراں دے نام رکھ دے کوئی دشمناں دے نام دے کوئی نہیں رکھ دا ادھر میرے علی نے اپنے پتراں دے نام ابو بکر عمر عثمان رکھے نے ادھر حضرت حسن
ہائے ہائے انہاں بھی اپنے تیناں بیٹیاں دے نام ابو بکر عمر تے عثمان رکھے نے۔ ایک کربلا دے پہلے 6 شہید انہاں دے نام ابو بکر عمر تے عثمان سن، انہاں نو شہید کر دیتا گیا ہے۔ ادھر جناب ایتھے روایتاں بڑیاں مشہور جی، پانی بند ہو گیا، مہدیاں نکلیاں تے فلاں ہویا سی، کوئی گل نہیں جے، اے من گڑت روایتاں نے صرف پیسے بٹورن واسطے میں گل مسند کرنا پیا۔ حضرت جناب حسین رضی اللہ تعالی عنہ، او حسین اپنے سپاہیاں نو جدوں شہید ہوندیاں ویکھیا تے دل چھوٹا نہیں کیتا بلکہ صبر تو کم لے آئے، اور جو جوان بیٹے کی میت پہ نہ رویا وہ حسین، جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین، اور میرا حسین، اور جس نے سب کچھ کھو کے بھی کچھ نہ کھویا وہ حسین، اور جس نے سب کچھ کھو کے بھی کچھ نہ کھویا وہ حسین۔ اور کون میرا حسین تے ادھر حملہ کر دیتا گیا ہے، سپاہی ٹوٹ گئے تے میرے حسین، اور 10 محرم فجر تو بعد لڑائی شروع ہوئی، ایک پاسے چند سپاہی، ایک پاسے 2000 دا لشکر، اور میرا حسین ڈگمگایا نہیں ہو۔ او سونیا ایتھے جنگ ہوئی نہ جدوں ادھر جناب والا حضرت حسین نو بھی شہید کر دیتا گیا ہے، اور زور دا ٹائم نیڑے نیڑے تے جنگ مک گئی، حضرت حسین شہید کر دیتے گئے، اور نبی دا نواسا 10 محرم نو کربلا تے میدان چ شہید کر دیتا گیا ہے۔ انا للہ و انا الیہ راجعون۔ حضرت حسین نو شہید کرن والا اے اور نامی بندہ ہے، اور بن یزید نے حضرت حسین دی میت نو انہیں بے حرمتیاں کیتیاں، حضرت حسین دا او چہرہ انور اتار لیا ہے، او چہرہ میرے حسین دا جس چہرے تو میرے پیغمبر بوسے لیا کرتے، اور جس چہرے تو میرے نبی پاک محبت نال بوسے لے لے کے سینے ٹھنڈ پایا کر دے سن۔ اوے اولاد دی اولاد ہوے تے چوکھی چنگی لگ دی ہے، میرے نبی نو اپنے نواسیاں نال لوگوں پیار بڑا، میرا نبی تے نہ دا رونا نہیں سی جردا۔ اج اوہی چہرہ کربلا دے میدان تے بے یارو مددگار پہ آئے، اس چہرے نو اتار لیا گیا ہے۔ ابن زیاد نو یہ چہرہ اس بے ایمان نال قافلہ اتھوں تک پہنچایا گیا ہے۔ ابن زیاد بے ایمان نے کی کیتا ہے، اس لانتی پر انہیں کی کیتا ہے، حضرت حسین نے ایج چہرے تے چھڑیاں مار دارے ہے، ظالم چھڑیاں مار دارے ہے۔ او چہرہ جس چہرے نال میرے نبی نو بڑا پیار، جس چہرے نال میرے نبی نو بڑیاں محبتاں، یار لاہوریا او میرے نبی دا نواسا، اس چہرے تے ابن زیاد نے چھڑیاں ماریاں، ایک گستاخیاں کردا رہیا ہے۔ ادھروں حضرت حسین دا اے چہرہ اس خاندان نو ادھر یزید وال پہنچایا گیا، یزید نے اوتھے کیا اللہ دی قسم میں اللہ دی قسم ابن زیاد نو حضرت حسین نو شہید کرن دا حکم بالکل نہیں دیتا، اللہ ابن زیاد نو غرق کرے دا برا ہو جائے۔ یزید دے الفاظ میں چنگا تے پورا نہیں کہندا، میں خاموشی تو کم لینا پر تیرے سامنے گل رکھنا پیا۔ اللہ اللہ ادھر یزید نے کی کیتا ہے، ادھر حکم دیتا، یزید آندا حضرت حسین دے چہرے نو بڑے ادب نال دفن کر دیتا جائے۔
دفن کیتا گیا تے حکم دیتا جنے حضرت حسین دے گھر والے نے انہاں نو لے جاؤ تے میرے اپنے گھر وچ لے جاؤ او تے حکم دیتا انہاں دی خدمت کی جائے اے لٹیا پٹیا قافلہ حضرت حسین دے گھر والے موجود ہونا دی کی کیفیت ہوئے گی جتھے حسین ٹر گئے شہید ہو گئے دوسرے بچے تے دوسرے سپاہی دنیا تو ٹر گئے یار اس قافلے دی کی کیفیت ہوئے گی ادھروں اس قافلے نو پہنچایا گیا ہے واپس مدینے اندر پہنچا دیتا گیا ہے اور لوگوں میرے حسین نے اوتھے سفر تو کم لے کے تے نانے دے دین تے نانے دی جڑی او تربیت سی نا او دا اثر دکھا دیتا ہے تے میرے حسین نے شہادت دا منصب پا لیا ہے تے شہیداں واسطے اعلان ہوندا ہے فرمایا ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولكن لا تشعرون اے نبی دا نواسا حضرت حسین من گڑت تے ضعیف تے بڑے جناب کسے کہانیاں اس موقع دے مشہور نے پر سونیو اساں کسے کہانیاں تو بغیر توانو مکمل مسند گل دسیے اور با حوالہ گل دسیے آل نبی اور جناب آل حسین اور حضرت حسین دی شہادت آج سونیا اپنی زندگی دے اندر حسینی بن نبی دے نواسے ورگا اور اہل بیت دی نوکری انج کا جویں نوکری دا حق کے اے زبانی کلامی حسینی نہیں بنیا جاندہ حضرت حسین جیسا سونیا انج دا حسینی بن تم تینوں اپنے منہ نہ کہنا پوے کہ میں حسینی ہاں بلکہ تیرا حلیہ بیک کے دنیا آکھے کہ محمد دا غلام تے اہل بیت دا نوکر تے حضرت حسین جیسا حلیہ بنا کے لگا پھردا ہے انج دی محبت کر انج دی وفا کر اللہ کو دعائے اللہ پاک سن اہل بیت نال پکی سچی محبت نصیب فرمایا کرتے چند جملے سن لو وقت بڑا ہو گیا ہے لیکن میں گل سنا کے تے گل مکانا میں اہل بیت دانو کر میں اہل بیت دانو کر میں اہل بیت دانو کر میں نوکر ہاں صحابہ او جنتی لوگ نے سارے او جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا اچھی آنکھوں سبحان اللہ اور آخر جڑا لے بیت دا نوکر بیٹا کھڑے نے بیٹھے نے سارے اندر بار والے ہو ذرا پتہ لگ جائے لے بیت دے مانی جمع ہوئے نے میں اہل بیت دا نوکر آج پتہ لگے بابیاں دی مسجد اہل بیت دا تذکرہ ہو رہا ہے کیونکہ میرے تے بڑے فتوے بھی ٹھوکے جاندے نے اہل بیت دی عظمت دا اعلان اوے آ سن ساڈی محبت چیک کر میں اہل بیت دا نوکر میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا او جنتی لوگ نے سارے او جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا میں اہل بیت دا نوکر میرے دل وچ محبت ہے محمد دے کرانے دی میرے دل وچ محبت ہے محمد دے کرانے دی کرا میں ساری عمرہ نوکری اس آشیانے دی علی حسنین تے زہرا علی حسنین تے زہرا اے ورثہ ہے اہل ایمان دا او جنتی لوگ نے سارے او جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا
آخر دعوانا الحمدللہ رب